اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، توقع ہے کہ خیر و عافیت نال ہوسو تے اج دی ویڈیو خصوصی طور تے سائیں شفیع شاکر شجابادی دے نا ہے۔ انہیں کو 9 لاکھ مبارکاں کہ اج انہیں کو دی اسلامک یونیورسٹی آف بہاولپور تو پی ایچ ڈی دی اعزازی ڈگری ملی ہے۔ یہ گل نہ صرف انہیں کیتے خوش آئندے بلکہ سرائکی زبان و ادب کیتے تے سرائکی نال محبت رکھن والے تمام لوگیں کیتے بڑی خوشی دا باعث ہے۔ اج خصوصی کنووکیشن کیتا گئے جن دے وچ 2 لوگیں کو اعزازی ڈگریاں دتیاں گئیں پی ایچ ڈی جاں انہاں دے وچ ایک معروف صحافی جاوید چودھری ہیں تے دوجی شخصیت سائیں شاکر شجابادی ہیں۔ سائیں شاکر شجابادی سرائکی زبان دی، سرائکی ادب دی، سرائکی شاعری دی سنیان ہیں۔ اگرچہ وہ خود نہیں بول سکتے لیکن انہوں نے لوگیں دے دکھ کو، درد کو، مسائل کو شاعری دے ذریعے آواز دیتی ہے۔ اگرچہ وہ خود نہیں بول سکتے لیکن انہیں دی شاعری دا توتی بولیندہ ہویا ساکوں دکھائی دے دے۔ میں یہ سمجھنا کہ شاکر شجابادی دی شاعری کتھائیں سارے لاشعور دا حصہ بڑھ گئی۔ اے شاعری ساکوں ہوں ویلے بھی یاد ہے جنہیں ویلے اساں پڑھنا نہ جان دے ہاسے۔ سائیں شاکر شجابادی عوامی فنکار ہیں۔ انہوں نے عوام دے دل جاں گالیں کو سرائکی دا شاعری دا حصہ بڑھائے تے ول اوہے گالیں کتھائیں او ہر دل دی آواز بڑھیں تے ہر زبان دی آواز بڑھیں۔ مثلا میں انہیں دے کچھ ایجیں ڈوڑیاں دے آخری مصرے پڑھساں وقت دی نزاکت کو مد نظر رکھنی ہوئی کہ جیرے میں سمجھدا کہ کئی یوجیاں سرائکی کانا ہو سے جرا شاعری نال محبت کریں دے یا سرائکی زبان و ادب نال محبت کریں دے او کوئے یاد نہ ہوئے۔ مثلا کتا پال تے شاکر کھیر پلا بے دید کنے تا ٹھیک ہے، یا بھی ہے سیوی کھٹ کو شاکر چٹ گئی ہے اساں وان وٹیں دے رہ گئے، یا ایک سی بیائی میں ہے کہ راہ رول دے شاکر کنگن ہے بھامیں ہاتھ وچ پا بھامیں پیر وچ پا۔ بیا بھی ایک میں توارے ایک شاکر او نہ لنگھاوے جرا دوجھے کو بھائی وال کرے، یا نجومی نہ ڈراوے دے اساکوں بد نصیبی دے جڑاں ہتھاں تے چھالے پہ لکیراں خود بدل ویسے۔ تا آکھن مقصد ہے یہ جے بھی کئی ڈوڑے ہیں جرے مکمل طور تے سرائکی زبان نال محبت کرن والے، سرائکی شاعری نال محبت کرن والے لوگیں دے حافظ وچ محفوظ ہیں۔ اے جے لوگیں دے حافظ وچ محفوظ ہیں جرے پڑھنا لکھنا بھی نہیں جان دے تے اے کتھائیں او ڈوڑے ہیں جرے بچپن حصہ کو یاد کرا دیتے گئے ہیں۔ شاکر نے لوگاں دے مسائل دی عکاسی کی تھی اپنی شاعری وچ۔ مثلا انہوں نے ایک شعر دیکھو، غزل دا شعر ہے کہ میرا رازق رعایت کر نمازاں رات دیاں کر دے جو روٹی شام دی پوری کریں دے شام تھی ویندی، انہاں دے بال روندن بھوک تو سمدے نہیں جنہاں دی کہیں دے بالاں کو کھڑیں دے شام تھی ویندی۔ جداں شاکر ایک یعنی ترقی پسند سوچ دی عکاسی کیتی ہے اتھائیں انقلابی سوچ بھی انہیں دی شاعری دا حصہ ہے کہ اتے انصاف دا پرچم تلے انصاف وکدا پہ ایہو جائیں عدالت کو بمائے عملہ اڑا دے ہو۔ آکھن دا مقصد ہے میں کدھائیں ویڈیو دے وچ شاکر شجابادی دی شاعری دا تنقیدی جائزہ نہیں گھندا پیا بلکہ اے 2-4 گالیں میں کیتین انہیں دی شاعری دا جرا
خاصہ ہیں، انہیں کہیں کتھائیں بھائی چارے دا پیغام دیتے، لوگوں نے مسائل دی عکاسی کیتی نے، انقلاب دی گال کیتی نے۔ یہ رزق دی ہے کہ ایک قدرتی تے فطرتی تقسیم ہے، ایندے خلاف یا کتھائیں او انہیں دا ایک باغیانہ سوچ نظر آندی ہے۔ مطلب میں پڑھدا پیا، کہیں دے کتے کھیر پیون، کہیں دے بچے بھوک مرن، رزق دی تقسیم تے ایک وار ول کچھ غور کر، چپے چپے کربلا ہے کونے کونے تے یزید، کتنے خیمے جگ تے ویندن روز جل کچھ غور کر۔ آکھن دا مقصد یہ ہے کہ انہیں زندگی دے ہر پہلو تے گال کیتی ہے۔ موجودہ عہد دے وچ کچھ نام نہاد ایو جے نقاد میں سنیم تے ڈٹھیم تے پڑھیم، جنہاں کتھائیں سرائیکی زبان و ادب وچ شاکر دی اہمیت تو انکار کیتے۔ جہاں تک میں سمجھدا اپنی فکر دے مطابق، اپنی سمجھ بوجھ دے مطابق، کہ شاعری کو جنہیں جنہیں چیزیں دی ضرورت ہے یا جیرے اوصاف دی وجہ تو اساں کہیں شعر کو ایک عظیم شعر آدھوں یا کہیں شاعر کو وڈا شاعر آدھوں، تو سارے اوصاف شاکر دی شاعری وچ موجود ہیں۔ یہ گال سارے کی تے بڑی خوش آئندے، ساری زبان کی تے خوش آئندے، سرائیکی ادب کی تے خوش آئندے، سرائیکی زبان و ادب نال محبت کرنا لوگیں کی تے خوش آئندے کہ آج دی اسلامیہ یونیورسٹی آف بہاولپور نے سائیں شاکر شجابادی کو پی ایچ ڈی دی اعزازی ڈگری دیتی ہے۔ این اعزازی ڈگری دے نال نال باقی بھی کئی اعزازات انہاں کو مل چکے ہیں، جیرے کہ گڑن تو بھی یعنی گنتڑی اچ بھی نہیں آ سکتے۔ 2 دفعہ تو انہیں صدارتی ایوارڈ جیتے۔ این طرح دے بھائی جتنے بھی ادب دے فروغ کیتے، ادب دی ترقی کیتے، ادارے قائم کیتے گئے، سوسائٹیاں قائم کیتے گئے، انہاں دے طرفوں بھی کئی اعزازات سائیں شاکر شجابادی دے نا کیتے گئے۔ بہرحال اج دا دن بڑا خوش آئند دن ہے کہ میں سرائیکی بولن والیاں کو، سرائیکی شاعری تے سرائیکی ادب نال محبت کرن والے کو ایک دفعہ ول مبارکباد آکھساں۔